أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی. دوستو ماشاءاللہ ویڑی سوپی دوستو، الحمدللہ اللہ پاک دے سالم میں کرے. دوستو پہلن ویڑ سی دوستو، ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک خیر و عافیت نال دوستو سائیاں دے گھر پہنچ گئی. ملک باسر صاحب اگے ایک مجھ بھی لے گئے ساڈے کولوں، حافظ آباد دے نے، حال مقیم سعودی عربیہ دے نے جی. اللہ پاک انہاں دی زندگی کرے، اللہ سال امے کرن جی، چونی پینی چگنی دے. دوستو وچھی نے ماشاءاللہ بہت ہی پیاری وچھی دیتی، الحمدللہ ویڑی نے بڑی پیاری وچھی دیتی. تواڈے سامنے چولستانی کراس وچھی دیتی سو، آپ بھی کراس ویڑی علی. دوستو جانور آندے نے ساڈے کول گڈیاں تے لدی کے تکے، انہاں گڈیاں دے لگے ہوندے نے دیہاڑ دیہاڑ، دو دو چار چار پہلے جانور سوئے ہوندے نے. کیونکہ دوستو گڈیاں وچ سفر کرنا جانوراں واسطے بڑا ہوندا ہے، اجگے لگدے نے جانور، کوئی دیہاڑ دو کٹ جاندے نے، کئی نہیں کٹ سو پیندے نے. تے باقی ماشاءاللہ جی سب دوست، ہر بندہ ہر گل جاندا ہے سمجھدا ہے دور جی. تے ماشاءاللہ جی وچھی دی چوائی سونی، ساؤ سیل سونا جانور ہے جی. ایک دیاں دو اللہ کی دیاں، اللہ انہاں دے نصیب کرے جی. انہاں وکری لئی جی ساڈے کول، دوسرے دن سوئی ویڑی جی، تے انہاں نے دسیا سی ماشاءاللہ. اج الحمدللہ جی اینڈ تے ویڈیو لائی، تھوڑی جی ویڈیو بنائی ڈرائیور نے، پہنچ گئی باسر صاحب دے گھر جی. اللہ پاک ملک صاحب نو نصیب کرے جی، چونی پینی چگنی دے، اللہ پاک سال امے کرے دوستو. دوستو اپنی پوری کوشش کری دیئے کہ جانور مکمل پراپر طریقے نال لیائیے، ویڈیو بنائیے، تواڈے تک پہنچائیے. جتنا کو کر سکنے ہیں دوستو ذمہ داری دا وہ کر رہے ہیں. ان شاء اللہ تہاڈا ساتھ، تہاڈیاں دعاواں نال دیاں ان شاء اللہ کرتے رہاں دے، اپنی پوری کوشش کرنے ہیں. دوستو انسان کوشش کر سکتا ہے، باقی اللہ پاک اپنا کرم کرتا ہے ان شاء اللہ، اللہ فضل کرتا رہے گا. دوستو ویڑی دی چوائی بھی تھوڑی جی لائی ہے جی، کیونکہ جیر تو پہلے بھی ڈنگر تھوڑا جہا چوائی کرتے ہیں دوستو، اس تو بعد ویڑی جیر شیر بھی سٹ چھٹی سی ماشاء اللہ جی، پھر تھوڑی جی چوائی کرتے ہیں کہ چلو ساری. دوستو جانور مت کدی بھی چویا کرو، کیونکہ انہاں کیلشیم دی کمی ہو جاندی. ایکو دم بولا بڑی طاقت والی چیز ہوندا ہے، پھل نو رجا کے پیاؤ تھوڑا، ادھی ادھی اس طرح گاہ چوائی کرتے رہو دیا. باقی اللہ پاک خیر کردا ہے دوستو، احتیاط ضروری ہوندی ہے، باقی اللہ پاک انشاءاللہ فضل کردا ہے، کرے گا انشاءاللہ. دوستو ویڈیو دیکھو، ویڑی چلے گی، اللہ پاک انہاں نصیب کرے، ساڈا پورا طریقہ کار ہے الحمدللہ جی. ایک جانور لیائی دا ہے، آندیاں دی ویڈیو، جاندیاں دی ویڈیو، سونے دی ویڈیو، چوائی دی ویڈیو، اتھے جانور پہنچاندے تک ویڈیو، ڈنگر دی بندی مکمل تسلی کار بھی کرا کے تا ساڈا ڈرائیور آندا ہے یا بندہ آندا ہے. ڈرائیور بھی ماشاء اللہ جی اللہ پاک انہاں دی روزی لائی لائی رکھے جی، مزدور بندے نے، تے اپنا کام جڑا ہے ذمہ داری نال کردے نے ماشاء اللہ جی، اخلاق والے نے، کدی کسی نال کوئی انہاں بدتمیزی نہیں کیتی، نہ تساں سنی ہے نہ سنو دے ان شاء اللہ. تے بالکل جی ایک اپنا جس طرح اپنا کام ہوندا ہے اس طرح کر کے جانور احتیاط نال کھڑدے ہیں جی. دیکھو انہاں دی 15-15 16-16 لاکھ دی گڈی ہوندی ہے، اپنی جان ہوندی ہے، مال، چلو اور مزدوری پیچھے لگے ہیں دوستو. اسی پردیس تکے کھاندے پھرنے ہیں جی، وہ بھی لگے نے اپنا کردے پھردے ہیں جی، کردے رہن جی ان شاء اللہ جی. دوستو دو گاواں ہو رہی ہیں نے آئی صاحب کو، انہوں نے بھی اج کچھ دوستوں میں بھیجی تھی ویڈیو شیڈیو، باقی دی میں دوسرے بھیجنا، باقی اللہ پا خیر کرے گا ان شاء اللہ جی. جو نصیب ہے جی، جتھے دانا پانی اس جانور اتنے جانا ہے ان شاء اللہ. دوستوں ایک نویں ویڈیو نہ پھر ملا دے تھوڑے نال، گپ شپ بھی لاواں دے، ہوندی بھی رہندی. کچھ 4-5 جانور ہو رائے صاحب نے فروخت کیتے نے، 3-4 گاواں 4 لوڈ ہوئیاں نے، ہوں پتہ نہیں کہڑی کہڑی کدھر کدھر جانی ہیں گڈیاں. تو باقی اللہ خیر کرے دوستو ان شاء اللہ جی، تھوڑے نال اگے گپ شپ لگتی رہتی، پھر لگتی رہے، ویڈیو بھول جاندے ہو لائک کرنا، گلے شکوے تو ہے نے، پر کی کریے مندے تسی بھی نہیں ہو. خیر خوش رہیا کرو، جیندے وستے رہو، لائک کر چڑیا کرو، تھوڑا کچھ نہیں جانا، ساری حوصلہ افزائی ہو جاتی ہے. تو بہت شکریہ دوستو تھوڑے سب کا، دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا جی، شی مان لے ان شاء اللہ جی. ایک نویں ویڈیو نا پھر ملیں گے، میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی.
बच्चिया को ले आवा चौके बच्चिया को ले आवा चौके चलो Thank you.
بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ پاک اس گڈی نو، اللہ پاک اس گڈی دے ڈرائیور نو، اللہ پاک اس گڈی جڑا مالے نو اپنے پیارے حبیب دے صدقے خیر و خیریت نال اپنی منزل مقصود تے پہنچائے. ساڈی دعا ہے جناب، اسی اے ویڑ بھیج رہے ہاں ملک خاور نو، ملک آصف صاحب نو، حافظ آباد کوٹ قادر بخش. اللہ پاک خیر خیریت نال پہنچائے نے، اور اللہ پاک نصیب کرے نے، اللہ پاک اجے سال لمے کرے، اللہ پاک چگنی نصیب کرے نے. ساڈی دعا ہے، بہت شکریہ جی. السلام علیکم. بلاؤ تو نمبر ٹوٹ جائے. میں تو گاؤں لوڈ کر کے نکل گیا.
हाँ जी भाई जी, खैर खरीयत नाल पहुँच गई गांव डवाडी। अल्लाह पाक दुआ नसीब करे। ठीक है गांव जी? ठीक, बच्चा भी ठीक है जी? के नाम है भाई डवाडे? मेरा नाम खावर। खावर, ठीक है भाई, खैर खरीयत नाल पास कर लो भाई। अल्लाह पाक खैर करे।